نوجوانوں سیدہ سکینہ نے عرض کی تھی بابا جو دل گزرے پانی نہیں پیتا رو کے عرض کر دیا بابا میرے چاچوں نو کوا میں پانی لیا دے بے میرے امام نے سکینہ نو پھڑ کے سینے نال لایا ماتھا جمع کے فرمایا بیٹی سکینہ نی بیٹی تو نکیے تینوں نہیں پتا جی میں اکبر تیرا ویر ہے عباس میرا ویر ہے فرمایا جی میں تیرا دل نہیں کرتا اکبر جاوے میرا جی نہیں کرتا میرا ویر عباس جاوے حضرت عباس میں ہاتھ جوڑ لے عرض کی تھی لجپالا منو اجازت دے دیا جے میں اپنی سکینہ عباس سے پانی لگی آواں فرمایا عباس تینوں کیویں جان دے ماں پیرا میری فوج دا علمدار ہے عرض کی تھی لجپالا او فوج کتھے گئی جدا میں علمدار شدید کرنٹ کر رہے ہیں بیتے شدید کرنٹ کر رہے ہیں مائٹن عرض کی تھی سونیا میں جڑی فوج دا علمدار سا ساری فوج ہی چلی گئی وارو باری سارے ٹر گئے عرض کی تھی سونیا فوج کتھے گئی جدا میں علمدار سا میرے امام نے فرمایا عباس میں تینوں نہیں جان دینا میں تینوں نہیں جان دینا نوجوانوں حضرت عباس علمدار نے ہاتھ جوڑ کے عرض کی تھی لجپالا سکینہ پیاسی نہیں ویچی جاتی عرض کی تھی لجپالا منو جان لین دیو میرے امام دے سامنے رو کے عرضاں کر دینے لجپالا جدو قیامت دیا ڈایا وے گا قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں علی اکبر نے اپنے بازو کٹے وکھا لینے سینے دے چھید وکھا لینے علی اصغر نے اپنے حلق دا تیر وکھا لینے میں بابا علی نو کی وکھاواں گا عرض کی تھی لجپالا میرے بابا نے آکھیا سی عباس پترا کربلاچ میرے حسین دی کنڈ سوال نہیں آؤ عرض کی تھی سونے آؤ میں بابا نو کی مو وکھاواں گا نوجوانو امام علی مقام نے پھڑ کے سینے لا لے آؤ فرمایا عباس میں تینوں نہیں جان دینا ادھر سکینہ رو رہی سارے بچے روئی جا رہے حضرت عباس نے قدمات ہاتھ رکھ لے عرض کی تھی لجپالا منو جالن دے آج فرمایا جا عباس ویرا میں تینوں اللہ دے سپرد کرنا عباس علمدار اپنے خیمے دے اندر آئے عباس نے جڑے ویلے تیاری کی تھی سکینہ اپنے چاچا دے دوالے پھر دی نوجوانوں سکینہ اپنی مشک لگی آ گئی کہن لگیا چاچا پانی لگی آیا عباس علمدار نے سکینہ دی مشک اپنے کندے نہ لٹکا لئی کہن لگی چاچا پانی لگی آ گئے فرمایا سکینہ وعدہ رہا پانی لگی آ گیا کہن لگیا چاچا وعدہ کچائی کے پکائی سینے لگا کے فرمایا نہیں بیٹی سکینہ تیرا چاچا 55 دا زبان دا بڑا پکائی اجیڈا پکا وعدہ کر کے چلے یہ پانی نہ آیا تیرا چاچا بھی نہیں آوے گا نوجوانوں سکینہ رون لگی بھئی عباس علمدار نے کہ پیالہ سکینہ نو پکڑایا فرمایا بیٹی سکینہ پیالہ لے کے خیمے دے پوے کھلو جاؤ میں تیرا چاچا تیرے لی پانی لے کے آؤ سکینہ پیالہ لے کے دروازے کھلو گئی نوجوانوں جڑے ویلے عباس علمدار دے ٹرندہ ویلا آیا عباس نے آگے امام حسین نو جفا مارے آؤ میرے امام نے ویر دا متھا چمیا فرمایا جا عباس تینوں میں اللہ دے سپرد کرنا عباس نے اجے 2 ہی قدم اٹھائے امام علی مقام نے فرمایا عباس ٹھہر جاؤ عباس نے مڑ کے بیکھے آؤ میرے امام چہرہ بے کے فرمان لگے جا عباس عباس نے 1 قدم اٹھایا میرے امام نے فرمایا ویرہ ذرا ٹھہر جاؤ عباس نے مڑ کے بیکھے آؤ چہرہ بے کے کہنے لگے عباس ویرہ جاؤ 1 ہی قدم اٹھایا فرمایا عباس ذرا ٹھہر جاؤ عباس نے دوڑ کے آگے امام نو جفا مار لے آؤ عرض کی دی لجپالا کی گلے چورنو دل نہیں جے کر داؤ رو کے فرمان لگے جدو دا ویر حسن ٹر گیا مینوں کدے کسے ویر نہیں رکھیا عباس ان تیرے باج میرا ویر بھی کوئی نہیں جاندی واری ویر کہہ جاؤ مینوں کدے کسے ویر نہیں ہو کہنا عباس ہی نے نالی ادھر کے قدم پھڑ لے عرض کی دیجئے ابو والوے کھا ویر لگنے
پر جدوں تیری ماں ول ویکھنا ادروں آوازاں ہوندیاں نے عباس حسین دا ویر نہ بنی دنیا تے بھی مرید رہنا ہی حشر نو مریداں سی اٹھنا کی دیلا جے پلا میں تے تیرا غلام آؤ پر قیامت تک میری اولاد سیدہ دی نوکر رہے گی عرض کی جی میں ویر نہیں میں مرید بلکہ اٹھنا چاہنا ہوں نوجوانوں جڑے بلے عباس کربلا دے میدان وال ٹرے خیمے چ کوہرام مچ گیا حضرت بی بی زینب نے ویر نو جاندا ویکھیا حضرت شہربان رون لگ پئیاں علی دا شیر گرجیا نوجوانوں یزیدیاں دیاں دوڑاں لگ گئیاں جدر عباس دی تلوار جاندی ہے گاجر مولی مانگ فصلہ مانگ کڑتی لگی جا رہی یزیدیاں دیاں گردناں ایڈی اٹھ دیاں نے جی میں خزاں دے اندر درختان دے پتے اڑ دینے ابن سعد شمر نو کہنے لگا اے کون ہے شمر کہنے لگا علی دا پتر عباس علمدار ابن سعد دے لباں جملہ نکلے کہنے لگا من نہیں پوے گا شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے شیران دے پتر شیریوں دے عباس علمدار محمد عربی دی کچھار دا شیر گر دیا نا یزیدیاں دیا دوڑا لگی اپنے ساتھ نے کہا ہٹ جاؤ انج لڑدا رہا تے شام تک مکا کے جاوے گا عباس علمدار نالے مشک سنبھال دے نالے علم سنبھال دے نالے تلوار چلا رہے سکینہ پیالہ لے کے نا تے خیمے دی اوٹے چھ پردے چھ کھڑی ادھر عباس علمدار تلوار چلان دے جدو نہر فرات دے کنارے تے آئے نا آپ نے نوجوانوں مشک بھری نا جدو پانی دیتے اپنے کندے نہ لٹکائی تے ایک چلو لے کے آپ پانی پیمن لگے تے وچ سکینہ نظری ہو عباس علمدار نے پانی روڑ دیتا بات تیریاں وفاواں تو صدقے جاؤں عباس علمدار نے اپنے گھوڑے دی مہار پکڑ کے نا تے انہوں قریب پانی دے کیتا تے آکھیا تو تے پی لے گھوڑے نے اپنا چہرہ ہٹا کے آکھیا سونے ہاں یہ تو وفادار ہے تے میں بھی تیرے قدمہ نہ لکے تھے تک آیا اج میں بھی وفادار ہاں صحابہ کہف دے قدمہ نہ لگے تے کتا وفادار ہو جاندے سونے میں تے تیرے قدمی لگا رہا آج جب تک حسین دی سکینہ پانی نہیں پیوے گی حسین دا کوئی لشکر دا جانور بھی پانی نہیں پیوے گا وفامہ والے سارے میری ملت نوجوانوں عباس مشکیزہ پانی دا جیڑے بلے لٹکایا نا تے نالے تلوار چلا رہے نالے علم پکڑے آپ نوجوانوں جیڑے بلے عباس علمدار نہر فرات والوں خیمیاں والے آئے نالے تلوار چلا دے آ رہے نالے مشکیزہ سنبھال دے آ رہے سکینہ کہہ دیا اے اسگر رومین نویخنیا میرا چاچا پھانی لکے آ رہے آئی سکینہ نالے آبادہ عمر دی آئے نالے کہہ دیا چاچا جلدی آ جاؤ نالے کہہ دیا روے کوئی نہ میں ویخنیا چاچا پہ ہوں دینے نالے آبادہ عمر کے کہہ دیا چاچا آ جاؤ نوجوانوں ابن سعد دی آواز آئی کہنے لگا انہوں روک لو یہ پانی دے کے قطرہ خیمیاں جو ٹر گیا قیامت تک یزیدی پیدا ہی کوئی نہیں ہوئے گا ایک ظالم نے چھپ کے باہر کیتا عباس علمدار دا سجا بازو ڈگ پہ آؤ نوجوانوں عباس دی تلوار ڈگ پئی عباس نے علم اپنے کھبے بازو چے پھڑ لے آؤ نالے مشک سنبھال دین نالے علم سنبھال دین امام علی مقام خیمے جبے کے رون لگ پئی عباس دوڑا دوڑا دے خیمے والے آ رہے ایک ظالم نے دوجا باہر کیتا عباس دا کھبا بازو زمین تے ڈگ گیا نوجوانوں علم بھی ڈگ پہ آؤ عباس نے مشکیزہ اپنے دندان وچ پکڑ لے آؤ سکینہ دی چیخ نکل گئی رو رو کے کہندی ہے چاچا جلدی آ جاؤ چاچا جلدی آ جاؤ نوجوانوں عباس دوڑا دوڑا دے خیمے والے آ رہے ایک ظالم نے تیر مارے تیر جا کے سکینہ دے مشکیزے سے لگ گیا ساورا مشکیزہ پھٹ گیا کانی کربلا دی ریت ڈل گیا سکینہ دی چیخ نکل گئی سکینہ پیالہ زور زمین تے مارے پیالہ ٹوٹ گیا کہ رو کے کہہ دیا جنہیں رونا ہے وہ نہیں رو لے پانی نہیں ہونا تو آنکھ رو میرا چاچا ہی آ جائے
سکینہ نالے روندی نالے آوازاں مار دیاں کہن لگی چاچا جلدی ہی آ جاؤ چاچا جلدی ہی آ جاؤ چاچا جلدی آ جاؤ امام حسین آوازاں مار دینے عباس خیمے تک آ جاؤ نوجوانوں تیران دی بارش آ گئی 360 تیر عباس دے سینے جا لگئی عباس جڑے ویلے زمین والے آن لگئی خیمے والوے کے کہن لگے ادرکنی یا اخی حسین میرے آقا حسین بن سنبھالے آج میرے امام دیاں کربلا والے دوڑان لگ گئیاں روکے فرما دے عباس ویرا اجے جائینا تیرا ویر حسین پہ آئی نوجوان ادھر میرے امام لگے آ رہے ادھر سیدہ زینب روئی جا رہی ہیں ایک ایک اللہ شیر علی دا تے دشمن سجے کھبے آئے 360 جب بدن دیوں تے تیر عباس نو وجے آئے پھر خیمے بچوں بولی زینب تے ویر عباس نو سدیاں مڑی آویں وے میرے بابل جایا اسی پانی پی پی رجے حضرت امام عباس دے قریب آئے عباس علمدار دے چہرے دے رگڑاں لگیاں نے اور نوجوان انسان زمین تے ڈگدا ہوئے پہلے اپنے ہاتھ زمین تے لگاندا ہے تاکہ میرا چہرہ بچ جائے او کیویں ڈگیا میرے گاؤں او جدے ہاتھ ہی کوئی نہیں جدے بازو ہی کوئی نہیں سکینہ دا چاچا سکینہ دے پانی نہیں رگڑا پہ کھاندا ہے میرے امام نے چکے سر گودی چ رکھے آؤ فرمایا عباس ویرا اکھاں کھول تیرا ویر حسین آیا ہی عرض کی دلا جبالا کھانچ خون بھر گیا ہے ہاتھیوں دے صاف کر لیندہ ذرا میریاں اکھیاں صاف کرے آ جائے میں جاندی واری مرشد بیخ کے جانا ہے میرے امام نے عباس دی اکھاں چریت تے خون نکالے آؤ عباس نے آکے کھول کے امام دا چہرہ ویکھے آؤ نالے چیخا مار کے رو گئی فرمایا عباس رونا کیوں آئی سکینہ نو ملنے خیمے چلے چلاؤ فرمایا جے زینب نو ملنے خیمے چلے چلاؤ بابی شہر بانو نو ملنے خیمے چلے چلاؤ عرض کی تھی میرے بازو کوئی نہیں جبھا کیویں مارا سونے ذرا سینے گھٹ کے لایا آج میرے امام گھٹ کے سینے لایا عرض کی تھی لج پالا میں کسے لئے نہیں روندا فرمایا پھر رونا کیوں ہے عرض کی تھی رونا میرا مرشد کلا رہ گیا میرا مرشد کلا رہ گیا آج امام سینے لگا کے روئی جا رہے فرما دینے ویر ویران دے دردی ہاں دے تے ویر ویران دیاں باوان تے باپ سران دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چاواں میرے امام دے بھیر دی جدو روح قبض ہوئی میرے امام نے جدو علی حضرت عباس علمدار دا اس طرح کر کے لاشا چکے آنا ایڈا جنا سی علی دا لال کے امام علی مقام سے سینے دینا سینہ لگا تے پیر زمین تے گسیٹ تے لگے جا رہے خیمے چلے آکے جدو لاش رکھی نا تو سیدہ زینب اپنے ویر تے آکے لیٹ گئی تے متھا چوم کے فرما دیا اکھاں کھول پردے سن بھیرن دیا محافظہ اٹھ میریاں رکھیاں کرنے والے گرامی قدر حضرات سیدہ زینب نے آکھیا ہوئے گا شالا مرنا ویر کسے دے تینا ہون نمانی نہ بہنا جس بہن دا ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے امام علی مقام نے اس ویلے عباس دی لاش تے کھلو کے آسمان والوے کیا ہوئے گا تے عرض کی تی لے میرے مولا قاسم و عباس دے کے وی نہ سید ہاریا تے آکھیا تیرا دیتا تینوں دیتا تیرے اتوی باریا انہیں عباس ورگے تے علی اکبر ورگے تے قاسم ورگے تے علی اصغر ورگے شہزادے رب دے دین تو وار دیتے تے مدینے والے منہ کر کے اکھیا نانا اب اخلا میں سارا کچھ قربان کر دیتا ہی پر سونے تیرا قرآن میں ریل تو زمین تے نہیں ڈگڑ دیتا تے
عرض کی یا اللہ ہن قیامت تک لکھاں یزیدی آ جان میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگن دیویں اے او کربلا والے جڑے میرے تے تیرے تک نبی دا دین تے نبی دا کلمہ پہنچا گئے اللہ تعالیٰ انہاں دے درجات مزید اپنی شان تے ذات لائق بلند فرما کے قیامت نو سانوں انہاں دے قدمین پاک وچ جگہ نصیب فرمائے بانیان محفل نو برکات عظیم عطا فرمائے آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین